تے میرا خیال ہے کہ سب توں پہلے اوہ حمد میں تہاڈے ہی ایتھے اس علاقے چ پڑھ کے گیا تے پورے ملک چ۔ اور میں ملک چ یا جتھے وی مینوں کوئی جانن لگیا، اوہدے وچ بستی میاں حاکم دا بڑا ہتھ ہے، کیونکہ پچھلی دفعہ جیہڑا پروگرام ایتھے ہویا ہے، تہاڈے چک والیاں نوں میرا خیال ہے زیادہ نہیں تے پاکستان وچ تے بڑی دنیا نے دیکھیا۔ ایہہ پروگرام میرا پہلا والیم جیہڑا وے، ساتھیاں نے جیہڑا تیار کیتا، اوہ پہلا والیم ایسے بستی میاں حاکم دا ہے۔ تہاڈا میاں حاکم دا ناں، لوکی مینوں پچھدے نیں، "یار، اوہ میاں حاکم کتھے وے؟" حقیقت ہے، پورے ملک میں لوگ پوچھتے ہیں آپ کا، اس لیے مجھے آپ پر بڑا مان ہے۔ تو آپ بھی مان کا خیال رکھیں، رکھیں گے نا انشاءاللہ؟ سب رکھیں گے نا انشاءاللہ؟ سانوں تہاڈے نال پیار ہے، تہانوں وی تے ہونا چاہیدا ہے کہ نہیں ہونا چاہیدا؟ پیار دونوں طرف ہووے تے فیر مزہ آندا ہے۔ جے کلا میں کردا رہواں پیار، الحمدللہ اپنا پیار ہے حضور دی نعت دی وجہ توں۔ جنہوں حضور دی وجہ توں پیار ہے، اچی کہوے حق ہے۔ میں واسطہ دتا ہے کہ انہوں حضور نال پیار ہے، اوہ ہتھ کھڑا کر کے آکھے حق ہے۔ سٹیج تے وی جیہڑے دوست بیٹھے نیں، ایہہ جنہاں اپنے گوڈے پھڑے نیں، چھڈ دیو، تہاڈے گوڈے کوئی نہیں لے کے جاندا۔ ایہہ جنہاں مجمعے چ گوڈے پھڑے نیں، تہاڈے گوڈے کوئی نہیں لے کے جاندا، جتی کوئی لے گیا تے میرا قصور نہیں۔ گوڈے کوئی نہیں لے جاندا انشاءاللہ۔ اک ہتھ کھڑا کر کے سنی آکھن حق ہے۔ توں تے بہہ جا۔ جیہڑے سنی نیں، اینی اچی کہن گے دونوں ہتھ کھڑا کر کے حق ہے کہ اگر کوئی گھر ستا پیا ہے، اوہ وی اٹھ کے آ جائے، دونوں ہتھ کھڑا کر کے، دونوں ہتھ کھڑا کر کے حق ہے۔ میں جس طرح کہواں گا، اسے طرح تسی دونوں ہتھ کھڑا کر کے حق ہے، حق ہے، حق ہے، حق ہے۔ او بابا جی نہیں کہہ رہے، حق ہے، حق ہے، حق ہے۔ جیہڑا حق نہ کہے گا، اوہدے وچ شک ہوئے گا۔ دونوں ہتھ کھڑا کر کے حق ہے، حق ہے۔ کی حق ہے؟ شاعر کہندا ہے، اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ۔ نہیں، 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 اینی ڈھلی کہو گے حق ہے تے فیر تے گل نہیں بننی۔ سینے دا زور لا کے کہو حق ہے۔ میں دعا کردا یا اللہ، جیہڑا پورا زور لا کے اک ہتھ کھڑا کر کے کہوے حق ہے، اج راتی گھر جاوے تے حضور دا دیدار ہو جائے۔ اوئے سوچ لینا میں دعا کی منگی ہے، جیہڑا اچی کہوے گا حق ہے، اسے سال مدینے جائے گا انشاءاللہ۔ دوبارہ کہہ رہے ہیں، توجہ کرنا۔ اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ، اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ، اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ، اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ۔ جد مشکل آوے، حل اللہ کردا، ایہہ خالی جھولیاں بس اللہ بھردا، ایہہ خالی جھولیاں بس اللہ بھردا، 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 اللہ بھردا۔ جن کی جھولیاں اللہ بھرتا ہے، میاں حاکم کا غیرت مند سنی آخر میں جب میں خاموش ہوں گا، ایک ہاتھ بلند کر کے کہے گا، حق ہے۔ ایہہ خالی جھولیاں بس اللہ بھردا۔ بن رب دا سوالی، کدی جاویں گا نہ خالی۔ بن رب دا سوالی، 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 کدی جاویں گا نہ خالی، اوہ سب دیاں جھولیاں بھردا۔ اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ۔ میاں حاکم دا سنی، میاں حاکم دا سنی، میاں حاکم دا سنی کیہدے کولوں منگدا اے؟ کیہدے کولوں منگدے او؟ محتاج اللہ دا، اے سارا زمانہ۔ اوہنوں چھڈ کے یارو کتے ہور نہ جانا، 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 ہور نہ جانا۔ جیہڑے کہندے نیں اللہ نوں نہیں چھڈاں گے، اللہ کولوں ہی منگاں گے، اوہی ہتھ کھڑا کر کے سینے دا زور لا کے آخر چ کہن گے، حق اے۔ اوہنوں چھڈ کے یارو کتے ہور نہ جانا۔ توں وی رب کولوں منگ، کدے ہوویں گا نہ تنگ۔ توں وی رب کولوں منگ، کدے ہوویں گا نہ تنگ، جتھوں سارا زمانہ منگدا۔ اللہ اللہ اللہ، ہر دم اللہ اللہ۔ سٹیج والے کیوں نہیں کہندے حق اے؟ جیہڑا حضرت علی دا سچا غلام ہے، دوویں ہتھ کھڑا کر کے کہوے، حق اے۔ اور توجہ کرنا، توجہ کرنا میاں حاکم والیو، اک نمبر سنی تے دو نمبر سنی دا اس شے تے پتہ چل جائے گا۔ جیہڑا غیرت مند سنی ہوئے گا، اوہ دونوں ہتھ کھڑا کر کے آپے کہہ دے گا، حق اے۔ میری جان علی، میرا مان علی، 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 میرا شیر علی اے۔ میری جان علی، میرا مان علی، میری جان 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 علی، میرا مان علی، میری جان علی، میرا مان علی، میرا شیر علی، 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 علی۔ بابا جی، بابا جی، لوکی کہندے نیں، لوکی کہندے نیں، لوکی کہندے نیں کہ اسی جیہڑے سنی آں، حضرت علی نال پیار نہیں کردے۔ او میں کہیا، توں کیڈا جھلا ایں؟ فیصل بھائی، کہندے نیں حضرت علی نال پیار نہیں کردے۔ میں کہیا، توں کیڈا جھلا ایں، اسی پیار نہیں کردے، ساڈے تے قائد دا ناں ہی علی شیر حیدری ہے۔ ہائے ہائے، اسی تے بندا سی حق اے، تسی کہیا نہیں۔ میں دوبارہ کہنا واں، فیر کہنا حق اے۔ لوکی کہندے نیں حضرت علی نال پیار نہیں کردے، میرے تے بزرگ دا ناں ہی علی شیر حیدری ہے۔ ذرا کہہ دیو، حق اے۔ میری جان علی، میرا مان علی، میرا شیر علی، اللہ دے نبی دا سوہنا ویر علی اے۔ جیہڑا حضرت علی دا سچا غلام ہے، اوہ اک واری دوویں ہتھ کھڑا کر لے۔ میرے پیر علی دا جیہڑا سچا غلام ہے، حضرت علی نال سچا پیار کردا ہے، پیر علی دا عقیدہ میں سناندا واں۔ میاں حاکم دے سنی نوں پیر علی دا عقیدہ چنگا لگے گا تے سینے دا زور لا کے اینی اچی کہنا حق اے کہ علی دے دشمن نوں راتی نیند نہ آوے، اینی اچی کہنا حق اے۔ اللہ دے نبی دا سوہنا ویر علی اے۔ تینوں آکھاں صبح شام بن علی دا غلام، تینوں آکھاں صبح شام بن علی دا غلام، سوہنا علی وی رب کولوں منگدا۔ اللہ، اللہ جل جلالہ۔